عنہ مشکات المصابیح جلد نمبر 2 صفحہ نمبر جناب والا 568 حدیث نمبر 5807 تارے بری رات سید عائشہ صدیقہ عرض کر دیا سونے جننے آسمان تے تارے نے جننے تارے نے انہیں تواڈی کسی نیک امتی دیاں نیکیاں ہیں کہ نہیں ہر یکونو لیاہدم من الحسناتی عدد نجوم السما جننے آسمان تے تارے نے تواڈے کسی امتی دیاں اینیاں نیکیاں ہیں آقا نے نہیں فرمایا کہ عائشہ انج دے سوال نہیں کری دے ہن میں کہ دساں جبریل آوے گا میرے آسمان تے تارے گنے گا پھر فرشتے دی ڈیوٹی لگے گی او امتیاں دے اعمال دے دفتر کھولن گے پھر جی دے عمل میری امت جو سب تو چوکھے ہوئے انہاں دی عملہ دی تعداد دا کمپیریزن کیتا جائے گا تاریاں دی تعداد نال پھر دساں گا تھوڑا جا ٹائم دے دے آقا نے یہ نہیں فرمایا آقا نے فرمایا فوراً میرے مصطفیٰ نے فرمایا حل فرمایا نام ہاں عمر دی ذات ہے جنیاں نیکیاں آسمان دے تاریاں دے برابر ہے پہلا تے حضرت عائشہ صدیقہ دا سوال کرنا دسدا ہے وہ جان دیاں سن بھاوے امتی قیامت تک واسطے آن گے پر سونے مصطفیٰ دی نگاہ تو کسے امتی دا کوئی عمل لکیا نہیں پورے واقف نہیں میری توجہ میں جڑی گل کرنا چاہنا اے بھی نہیں آکھیا یا رسول اللہ ایک جیڑا عمر وچوں کڈیا ہے تساں بھی ایدیاں نیکیاں تاریاں دے برابر نے یہ ساری امت وچوں قیامت تک تہاڈی امت ہونی ہے اور لوگ نیکوکار ہون گے انہاں وچوں کڈیا ہے یا جڑے حالی تک لگ گئے نے انہاں وچوں کڈیا ہے اے بھی نہیں آکھیا سونا کچھ عمل ظاہری ہوندے نے کچھ باطنی ہوندے نے بھئی ایتھوں کوئی ایک میل دور چھت تے نماز پڑھے او دا عمل دسے گا ارکان نماز دسن گے پیا نماز پڑھتا ہے پر بغل چ بیٹھا بندہ روزہ رکھی ودا ہے تے نہیں نال تے نو پتہ لگدا اے باطنی عمل ہے اے نہیں پوچھیا سونا ظاہری عملاں نو گنیا ہے عمر تے یا باطنی نو بھی گنیا ہے تے جے باطنی نو بھی گنیا ہے تے انہاں دا تعلق تے غیب نال ہے او کسے دی اکھاں دے سامنے نہیں آوندے تے غیب تے جاندا ہے اللہ تانوں کیویں پتہ لگیا سیدہ عائشہ صدیقہ دا عقیدہ سی بھاوے عمل ظاہری ہوے یا باطنی ہوے بھاوے موجودہ دا ہوے یا قیامت تک ہون والیاں دا مصطفیٰ دی نگاہ تو کوئی عمل لوک نہیں سکدا اللہ نے کائنات دے پردے جا دتے نے اللہ دا محبوب کائنات دے ہر لمحے نو ملاحظہ فرما لیتا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ وثیہ عظمت مصطفیٰ اے عقیدہ ہے سیدہ عائشہ صدیقہ دا اور یہ عقیدہ اعلی حضرت عظیم البرکت مجدد دین و ملت کچھ عشق رسالت امام اہل سنت واقف رموز حقیقت و معرفت تائیدار نظریت منبع علم و حکمت رہبر طریقت و شریعت گل گلشن ولایت اہل سنت کی جان حق کا فیضان حقانیت کی پہچان حق و صداقت کی برہان عشق و مستی کا سامان مشل کے حق کے ترجمان صاحب قدر و ایمان معید ملت طاہرہ صاحب حجت قاہرہ مطلع انوار سمدانی منبع اسرار ربانی فانوس نور حقانی نائب غوث جیلانی شاہ احمد اللہ خان نے کہا سر عرش پر ہے تیری گزر پر دل فرش پر ہے تیری نظر ملکوت و ملک میں کوئی شے نہیں وہ جو تجھ پہ آیا نہیں توجہ بھئی آقا کریم نے فرمایا ہاں امت دی ذات ہے جنیاں نیکیاں آسمان دے تاریاں دے برابر پریشان ہو گئیاں عرض کی تھی اینا حسنات و ابی بکر سوڑیا مڑ ابو بکر دیاں نیکیاں کدھر گئیاں آقا نے فرمایا انما جمیع حسنات عمر کا حسنات واحدۃ من حسنات ابی بکر فرمایا عمر دی ساری زندگی دیاں نیکیاں ایک پاس سے ابو بکر دی کلیگار والی نیکی ایک پاس سے